دے کن فیکون دیاں قدرتاں دا مالک ہے ہر شے دے قادر قدیر ہے تو ہر شے دے قادر قدیر ہے تو جو چاہے سو کر کے دکھا دینا پانی اٹھے زمین کھلیار دینا تھما باجا سامان ٹھکا دینا کوئی آگے دا بھورا لیر تردہ تو پیغمبری کر عطا دینا میں قربان جا تیریاں قدرتا تو کدی ایو جے چکر چلا دینا حضرت مریم دی کرنا صفائی بدلے حضرت عیسیٰ نو بولنا سکھا دینا بچے جمدے کدی نہیں بول دینے پر تو ایسے بھی ڈکا دینا حضرت یوسف تے جدو بہتان لگ دے انہوں نے اہل دا بندہ بلا دینا مائی عائشہ تے جدو بہتان لگ دے او دو آپ شماد تچا دینا بڑیاں بڑیاں دے توڑ غرور دینا اکڑ کھانا دی اکڑ گواہ دینا کرون کافر نو سنے خزانے آدے تو ویچ زمین دن سادن ابرا کافر بیت اللہ نو ڈھونا ابابیلہ نو حکم سنا دن او چونچہ یو ککرا گیران دینے پر تو انہ دے بمب بڑا دن اگر ہاتھی نو مار نہ ہوئے مقصد ان دے سنت کیڑی لڑا دن بھلا ہاتھی دے کیڑی دی کی نسبت اپنے قدرت دے منظر بھی کھا دن نہ پچھن تے آنے تے نہ پچھے کی سالی ادھا لگا دن اگر پچھن تے آنے تے پل اندر نانی سبنے یاد کرا دن جس دریاؤں تو موسیٰ نو پار کرنا ان دے بیچ فیرون ڈوبا دینا کسے قسم دا خوف نہ ڈر چینو اپنی پیدا ہی کر رضا دینا تیری صفت مال کا مکھنی نہیں بلوچ اپنی گل مکار اللہ کن فیکون دیا قدرت دا مال